اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، آج دسالہ موضوع ہے سورۃ الہمزہ دی فضیلت اور خواص۔ امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمینن جیڑا شخص اپنی واجب نمازاں دے وچ اس سورت دی قرات کرے سی، اس سورت دی تلاوت فرمے سی، اللہ اون دا فقر ختم کر دے سی، اون دی روزی این دی طرف بڑھن پائے ویسی، بری موت کول اللہ رب العزت ای کو محفوظ رکھسی، اور دنیا دے برابر اللہ این دے نام اعمال ثواب درج فرمے سی۔ خالق اکبر اس سورہ کو یاد کرن اور ان کی تلاوت کرن دی توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔